شکوہ سی یار، اینڈ والے ٹائم تے تسیں میرے کم ہاں، سارا جدوں سیمنٹ سومنٹ ودھ جاندا، اوہ آ کے میرے اندر لا جاندے آ۔ میرے اندر۔ ہن سب توں پہلے اج آغاز ہی اسیں ایتھوں شروع کرتا۔ نہیں، ایہہ مہربانی آ تہاڈی۔ جداں جداں ہتھوڑا وجدا، میرے دل تے وجن ڈیا۔ چاچا، ایہہ جداں جداں ہتھوڑا ماردا میرے، اوہ نہیں، اوہ اللہ دی قسم نا یار۔ چاچا۔ جداں مرزا ٹردا نا اینج ہو کے۔ ایداں ایداں ٹردی اوہ وی۔ پتا نہیں اوہنے ٹورا مرزے کول سکھیا کہ مرزے نے بطخ کول سکھیا۔ لیاؤ جی، اوہ پھڑاؤ۔ یار باڈی بلڈر ماما ساڈا۔ ویکھ لے، چیک کر۔ میرا جی کردا اے مرزیا۔ مامے نے منہ کڈا کڈھیا سٹائل دا۔ تیر ورگا۔ ہاں۔ اللہ معاف کرے، یا اللہ خیر کر، یا اللہ خیر کر۔ چودھری صاحب، تسیں سویرے کوئی کم کراؤنا اکو کہ یا نہیں؟ السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی تہاڈے اپنے ڈیرے والے دے ولاگ چ۔ تے اج دا ولاگ کردے آں سٹارٹ تے دکھاؤندے آں تہانوں اپنی روٹین کہ اپنا دن کیہو جیہا گزردا تے آپاں کی کی کردے آں۔ الحمدللہ جی، دن بہت زیادہ سوہنا، بڑا خوبصورت دن چڑھیا ہویا وا۔ رب سوہنے دا بڑا شکر اے جی، اٹھے آں تے سورج نکلیا ہویا وا۔ کم کار ماشاءاللہ چلدے پئے آ۔ سب توں پہلاں تاں میں اٹھ کے لے کے آیا سیمنٹ، ٹھیک اے، کیونکہ تہانوں پتا کہ مستری اج آؤنے ہی آؤنے سی، ہر حال چ سیمنٹ چاہیدا سی۔ سیمنٹ ہویا سی ختم، اوہ ہلے لے کے آیا واں تے ماشاءاللہ کم ہو گیا سٹارٹ۔ آہ مرزے نے اتے چاڑھی ہوئی سی ریتو، لیکن کم ایتھے ہلے نہیں ہوئے گا۔ تے آہ اتے دتے آپاں چاڑھ، کیونکہ تہانوں پتا کل آپاں ایہہ ساریاں نوں رنگ کیتا سی تے ایہہ جیہڑے آ ایہدے اتے پینے آ ماؤنٹی دے اتے، ٹھیک اے جی۔ تے ماؤنٹی واسطے ہلے تھوڑا ٹائم آ، کیونکہ چاچے ہنے آ گئے آ، لیکن تھوڑا جیہا پروگرام جیہڑا وا اوہ کرتا چینج۔ اوہ تہانوں دکھاؤنا وی چینج کی کیتا۔ اج کیتا میرے تے ترس تے پیار، سارا کجھ ہی چاچے ہوناں نے، تے اوہ بڑی مہربانی اوہناں دی۔ تے ایدھر میرا یار آ گیا مرزا۔ مرزا، کی حال چال جے؟ ٹھیک ٹھاک جی۔ فٹ ہیں؟ واہ۔ شکر اللہ دا۔ ایں ماشاءاللہ سویرے تڑکے آ کے کم شروع کرتا اے۔ لو جی، سیمنٹ دتا رلا تے ریتو شیتو رل گئی آ تے ایدھر چلن لگ پیا کم۔ ترس جیہڑا میرے تے کیتا، اوہ وی تہانوں وکھاؤنا واں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کی حال چال آ؟ میں کہیا میرے تے نا چاچے ہوناں نے اج ترس کیتا، تہانوں میں وکھاؤنا واں کیہڑا ترس آ۔ اوہ دسو ہن کیہڑا ترس کیتا تسیں اج میرے تے؟ ترس ایہہ آ کہ اسیں ہن اج پہلا دن آ وی تیرے صبح ہی فرسٹ ٹائم تے اسیں تیرے روم نوں شروع ہوئے آں۔ مطلب ایہہ زندگی دے وچ فرسٹ ٹائم؟ ہاں، فرسٹ ٹائم۔ تسیں کہندے نا تہاڈا شکوہ سی یار، اینڈ والے ٹائم تے تسیں میرے کم ہاں، سارا جدوں سیمنٹ سومنٹ ودھ جاندا، اوہ آ کے میرے اندر لا جاندے آ۔ میرے اندر۔ ہن سب توں پہلے اج آغاز ہی اسیں ایتھوں شروع کرتا۔ نہیں، ایہہ مہربانی آ تہاڈی، ایہہ اج بڑی گل آ، نہیں تے میں اج لڑ پینا سی تہاڈے نال۔ ہاں جی۔ ایہہ کم کی کردے آ جی، ایہہ سارا کم نا آلا دوالا کر کے، مطلب جتھے کوئی دھار لاؤنی آ، کوئی ہور کم کرنا وا، اوہ کر کرا کے سارا جدوں اینڈ they اتے رہندا تاں دابڑا اک ادھا سیمنٹ دا، اوہ ایتھے میرے اندر مل جاندے آ کے۔ میں کہیا یار آہ چنگا کم پھڑیا تسیں، ہیں۔ تے اج جی ہون لگا پلستر سٹارٹ۔ تے چاچا، واش روم توں کرنا سٹارٹ؟ ہاں، واش روم توں۔ کیونکہ راہی اپنے کول واش روم گیا سی۔ لیکن واش روم کراں گے، ہاں۔ فیر ساڈا جیہڑا نا ٹائلاں ماربل تے شروع ہو جائیں گے۔ انشاءاللہ۔ چلو اللہ خیر کرے۔ میں جیہڑیاں واش روم دی ٹائل آ، ہاں جی۔ اوہ میں کرتی اوکے، سیڑھی وی کر آندی اوکے کل جا کے۔ صحیح ہو گیا۔ ٹھیک آ، کچن دا وی کر آندا وا۔ ٹھیک۔ تے بس ہن تہاڈی دیر ہی آ، ہن تہاڈی۔ کچن دا تسیں اوکے کر لینا سی تے تسیں جیہڑیاں سلیباں جدوں بنا لیندے نا آپاں پہلے تھلے، اوہ تے اوس حساب نال صرف اوکے کیتا وا۔ ہاں۔ صرف رنگ شنگ اوکے کیتا وا، ہاں جی۔ لیکن ہلے اوہدے وچ وی تھوڑا کنفیوزنگ ہویا پیا وا، لیکن آپاں ہولے سلیکٹ کر لاں گے، لیکن سیڑھی اپنی اوکے کرتی آ۔ صحیح ہو گیا۔ تے واش روم دا وی۔ اچھا، مینوں اک چیز دسو تھوڑا جیہا، آپاں ایہہ 10 فٹ لاؤنی کہ 6 فٹ لاؤنی آ؟ جنی تسیں کہو۔ اچھا، اگر آپاں 10 فٹ لائیے تاں 10 فٹ دے اتے پوری کندھ ہو جائے گی؟ ساری کندھ۔ مطلب سیلنگ آ جائے گی نا 10 فٹ تے؟ ہاں جی۔ گاڈر 10 فٹ تے آ کہ 12 فٹ تے آ؟ ایہہ 11 فٹ تے۔ ایہہ 11 فٹ تے آ تے فٹ دی تھلے سیلنگ آ تے 10 فٹ تے ہی آؤنا اے نا؟ نہیں، میں کہنا وی تسیں ایتھے لاؤ ہی 6 فٹ۔ نہیں چاچا، میں کہنا وی ایویں 5، 7، 10 ہزار دے پچھے کی ایویں کرنا، جان دتی اللہ دی سپرد۔ یار، سوہنی نہیں لگنی۔ سوہنی نہیں لگنی۔ اچھا، چلو ویکھدے آں۔ سیم جیہڑی اے نا، وچ ہی رہندی اے۔ بھاویں سارا جنے مرضی، ایہدی مضبوطی کوئی نہیں ہوندی، اینی مڑ کے کچھ عرصے بعد نا ڈگنی شروع ہو جاندی اے۔ اچھا، آہ پانی لا دیاں گے، اس دا پولی ہو جاوے۔ آہ پانی بھر دیو وی۔ ڈاکٹر ہے باہر؟ گاں نوں رکھن لگے ٹیکا تے اوہدے واسطے نا ڈاکٹر آیا باہر۔ آیا آیا بلیک ہوندا وا۔ لو جی ماشاءاللہ لگے مورا کرن، جداں جداں ہتھوڑا وجدا میرے دل تے وجن ڈیا۔ چاچا، ایہہ جداں جداں ہتھوڑا ماردا میرے، او نہیں، او اللہ دی قسم نا یار۔ چاچا، نا یار۔ او پیڈ بنھ لا، ایداں تے نا، زخم تے نہ کر میرے۔ اوئے، شکر۔ سونا کنا قیمتی ہوندا۔ ہاں۔ آپاں اینا کو لے کے جائی دا سنیارے کول کہ سانوں نا سونا۔ لیکن اوہ اینی ڈھیلی ہوندی آ، اوہ بنا دینا کٹ کر کے، جو مرضی کر کے، پتلے پتلے ڈنگے منگے کر کے ڈیزائن بنا کے اوہ، اسیں کہندے آں جی بہت ودھیا ڈیزائن۔ ہاں۔ لیکن اوہ جیہڑا نا سونا، اوہ سونا نہیں رہ جاندا۔ ہاں۔ اوہدے وچ ٹانکے آ جاندے آ، کوئی ایہہ اوہی حساب اے۔ ایہہ ہن تسیں کہہ رہے او اسیں سونا تیار کر رہے آں۔ ایہہ سونا اے، سونے نوں بھن کے نا اسیں اپنا کم وی کرنا تے اسیں جیہڑا نا اوہ تاں ٹھیک آ، پر میری جان تے نکلدی نا۔ میں چلاں ایتھوں ہن، جو مرضی کرو۔ میں بھائی چلاں واں ہن، جنے مرضی ہتھوڑے مار، میرے سامنے نہ ہتھوڑے مار۔ خرگوش تاں اج سویر دے کھلے ہوئے آ، پتا نہیں ایہناں نے سویر دے کھولھے آ۔ آپاں ایہناں نوں چھڈ دئیے، اج شروع کردے آں ایدھروں۔ آ جا وی باہر، آ جاؤ وی، آ جاؤ، آ جاؤ، اللہ خیر کرے۔ آ جاؤ وی، بڑے اکے کھڑے گئے، چھڈیا نہیں سانوں سویر دا۔ ایدھر ویکھدے آں کی صورتحال آ۔ بسم اللہ۔ او ماشاءاللہ دو بیٹھیاں۔ لو جی، ایہہ دو بیٹھیاں وا کڑک تے، تے ایہناں دوواں نے ای بہنا، میں حساب لائی کھڑا ہن۔ ایدھر وی بیٹھیاں سی، لیکن اودھر ای دو بہندیاں، کیونکہ دوواں جنیاں نے آنڈے نا اوتھے ای دتے آ۔ اس کر کے آپاں ہو سکدا وی آنڈے جیہڑے سارے آپاں اوتھے ای رکھ دئیے اوہدے تھلے ای، کیونکہ ارلے پاسے تے ایہناں نے بہنا نہیں، کیونکہ جتھے ایہناں نے آنڈے دتے ایہناں نے اوتھے ای بہنا وا۔ آ جاؤ وی تسیں وی باہر، تسیں وی کسے پاسے بہہ جاؤ۔ کرو ساڈے تے رحمت۔ آ جاؤ وی باہر، آ جا، آ جا، آ جا، آ جا، آ جا۔ لو جی، بسم اللہ ہو گئی ایدھر، ماشاءاللہ کم ہو گیا سٹارٹ۔ ہیں، واہ چاچا واہ، تیریاں تیزیاں۔ وڑیں نہ اندر تاں اونج نہ وڑیں، جے وڑ گیا تے شروع ہو گیا۔ ہیں، لو جی، مصالحہ آئی جاندا تے کم ہو گیا شروع۔ ایہدا انشاءاللہ، انشاءاللہ گھنٹے دوواں دے وچ جیہڑا اے نا واش روم نکل جانا، مینوں لگ رہیا اے نا چاچا۔ انشاءاللہ دھاراں وی لا دینیاں چاچے نے اس توں بعد۔ کم بس شروع ہو گیا، ہن ویکھو سپیڈاں دے وچ ہو جانا۔ لو جی، سیمنٹ آ گیا۔ چاچا، اوکے ہن؟ ہاں جی۔ ہن ٹینشن تے نہیں گی؟ ہن نہیں مینوں سویرے سویرے اٹھا کے بھجاؤنا وی بھج کے لیا؟ نہیں، ہن اپنا سیمنٹ ویسے اپنے ہن 2-3 دن لگ جانے آ۔ ویسے پورا ہو گیا۔ اچھا، جنے کہیا سی اونا ای آ، کیونکہ ہن سیمنٹ اپنا بہتا لگنا نہیں نا، ہن دھاراں چھوٹیاں چھوٹا کم آ اپنا، ایتھے لگنا ماڑا چنگا۔ ایہناں تے بہتا لگدا۔ دھاراں تے۔ دھاراں۔ ایہناں نوں نیرو لاؤنا پیندا، ایہنوں وی نیرو لاؤنا پینا۔ اچھا۔ نیرو والا کم زیادہ ہوندا وا۔ کوئی رولا نہیں، نیرو واسطے تینوں میں دوجا لیا دینا وا پاکستان۔ اوہ 50 دی بوری میں۔ اوہ ایہہ اصل دے وچ نا ایہہ کسے کول چکیا وا، حارث کول سیمنٹ آیا نہیں ہلے۔ چلو، اوہ اپنا سر جانا۔ تاں کر کے آ، ہور تاں کوئی رولا نہیں۔ اوہ کول ہووے تاں ایہہ 100 واری لگے آپاں نوں کوئی ٹینشن آ۔ جیہڑا اوہ کول پیا اوہ فیر اوہ لگ جوگا نیرو تے۔ او جی، باقی ہن سکون ہو گیا وا۔ تے کنی کندھ ہو گئی آ؟ کیہڑی؟ اندر والی۔ دو مکمل ہو گئیاں۔ دو۔ تیسری کردا پیا۔ واہ، سپیڈ تے بہتی نہیں مار لئی کتے؟ ہیں، ویکھدے آں۔ نہیں، تیسری لگے آں۔ تیسری لگے آں۔ مرزے، چھیتی کر اوئے، بھجن لگا، جانا نہیں کتے۔ ہاں، تینوں ٹینشن ختم ہو گئی تیری؟ ٹینشن مک گئی جی۔ اگے کی ہوئی سی؟ اگے ٹینشن آئی۔ تے ٹینشن ایہہ، اچھا، ٹینشن کی، میں کیہڑا تیرے کول ریت لواؤن لگا سی؟ اوہ نہیں، ریتو نہیں، اوہ بندے نوں فکر تاں ہوندا نا مزدور نوں وی یار۔ فیر ایہہ مزدور تھوڑی، نال میرا بھرا وا، اوہنوں فکر آ وی سیمنٹ مک گیا تے کم رک جو۔ ہاں، میرے بھرا نوں گلاں سنن نوں ملنگیاں۔ منٹ مار لا، منٹ مار مرزا۔ لو جی۔ اچھا جی، اوہ تاں نبڑ گیا کم اے۔ اگانہہ لنگھ لیندی اوئے۔ کوئی نہیں، کوئی نہیں، لنگھن دیو، خیر اے۔ نہیں نہیں، دوست میں نہیں ہونا۔ آ جا، آ جا، جے آؤنا تے آ جا۔ نہیں نہیں، چلو چلو، تسیں سٹارٹ کرو۔ لو جی، ماشاءاللہ، آ تے گئی ہو، واش روم ہو گیا چارے پاسیوں، تے آہ رہ گیا اے، ایہدے تے فوم وجن والا رہ گیا استاد جی۔ ایہدے تے، ہاں جی۔ ہاں، ہاں، کچا کرن والا رہ گیا تھوڑا جیہا۔ لو جی، ایتھے ہن ایہناں نے ٹائل لاؤن واسطے آہ کرتا کچا۔ ہن اک چیز خراب ہو گئی، خراب نہیں، مطلب کنفیوزنگ آ تھوڑی جیہی۔ چاچا کہندا کہ، چاچا کنی کہندا تسیں وی 6 فٹ لائیے ٹائل؟ ہاں جی۔ میں کہندا لائیے 10 فٹ۔ ہیں؟ ہن دسو۔ جنے مرضی لوا لو۔ نہیں، ہن تسیں دسو۔ اساں تے لاؤنی آ، اساں 2 فٹ تھلے کی، 2 فٹ اتے کی۔ نہیں، تسیں لیکن جیہڑی مضبوطی آ، سوہنا کم آ، اوہ ہے 6 فٹ، ایہہ 7 فٹ لا دینے۔ اچھا۔ 7 فٹ تک ہے جیہڑا ٹھیک رہے گا۔ تے اگر آپاں 10 فٹ لوائیے تے اوہدا کی؟ اوہ تہاڈی مرضی۔ نقصان کی اوہدا؟ نہیں، اوہ تہاڈی مرضی، تہاڈے کہن تے ای لا دیواں گے۔ نہیں، ہن نقصان وی دسو نا۔ ایہہ ہن نقصان دا ہن سانوں نہیں پتا جی۔ ایہہ بعض اوقات ایہہ ٹائلاں ساری دیوار لگدی نا، پھلنی شروع ہو جاندی ہے۔ ٹائل۔ کچھ عرصے بعد کئیاں دیاں کِر جاندیاں آ، نال اوہ نیرو چھڈ جاندا۔ اچھا۔ اوہ گیس نہیں نکلدا۔ ہاں، ہاں۔ ایہدا فیر، ہاں، 7 فٹ لگی ہوئی نیں، ایہدا گیس نکلدا رہے گا۔ ہاں۔ پھلن دا نا مضبوطی زیادہ آ، گرن دے چانس گھٹ آ۔ تسیں اکثر ویکھیا ہووے گا سرکاری بلڈنگاں دے وچ وی، شہراں دے وچ وی، وڈی توں وڈی کوٹھی تے وی اوہناں نے ٹائلاں لوائیاں ہوندیاں، اوہ لتھ جاندیاں۔ ہاں۔ کئی پھل جاندیاں۔ ہاں، ہاں۔ اوہ جیویں اوہ اپنی ٹائل پھلی سی۔ ہاں۔ کچھ عرصے توں بعد ایہہ کم ہونا شروع ہو جاندا۔ ٹھیک آ۔ اس توں ایہدی مضبوطی زیادہ ہوندی آ، ایہنوں ٹینشن نہیں ہوندی۔ جے ساری لاہواں گے نا، فیر ساری ٹائل ہو جاندی آ، اوہ فیر مکمل ہارڈ ہو جاندی آ۔ اوکے، آپاں لاواں گے اگر 6-7 فٹ لا دئیے۔ 6 فٹ نہیں لاؤنی، 7 فٹ لا دیاں گے۔ ہاں۔ 7 فٹ نہیں لاؤنی، جڈاں دروازہ نہیں اپنا، ایہدے برابر ہی آیا پھیر دیواں گے۔ ہاں، دروازے برابر۔ 7 فٹ آ، 7.5 فٹ آ، 8 فٹ آ، جنیاں وی ہوئیاں اونیاں لا۔ ہاں، وی بوہے دے برابر تک پھر جاوے ٹائل، ہے نا، ایداں، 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 ایداں۔ لو جی، آہ گل آ تے آہ بات آ، لیکن ماشاءاللہ بڑا سوہنا ہو گیا۔ آہ چاچے نے کچا کر کے چھڈتا تے ہن ایدھرلے پاسے سٹارٹ ہو گیا۔ ایدھر ہن نظر نہیں آؤنا، نھیرا بڑا زیادہ وا۔ لو جی، واش روم جیہڑا وا اوہ تاں ہو گیا اپنا پلستر پراپر مکمل۔ اج واش روم سارے دا سارا ہی پلستر ہو گیا۔ اس توں بعد اگے جیہڑا مطلب کیبناں والا، جیہدے وچ کیبن بناؤنے آ، مطلب الماریاں وغیرہ بناؤنیاں وا کپڑیاں واسطے، اوہ وی پلستر سٹارٹ ہو گیا وا۔ تے ہن اتروں آؤن لگ پئیاں وا شاور دیاں آوازاں۔ ہاں جی مرزا جی۔ ہاں جی، چھت پاؤن لگے آں۔ ٹائل چڑھ گئی؟ اچھا، بیڑنی آ۔ مینوں ٹائل تھوڑی لگدی آ۔ امید آ، اللہ خیر کرے گا۔ لو جی، ماؤنٹی دے اتے جیہڑا ہے نا، چھت لگی آ ہن پین۔ ٹیئر وغیرہ لے گئے سی اتے تے ہن چھت لگے آ پاؤن۔ تے ایدھر فیر سارا ہے نا ہجوم ایدھر اکٹھا ہویا پھردا وا۔ سیم، بطخ بیٹھی سی؟ ہنے چھڈیاں وا؟ اچھا، بطخاں پہلے بیٹھیاں سی اج اتے دو، تے بہندیاں ہیگیاں پرلے پاسے۔ ہن ایہہ سمجھ نہیں آؤندی وی پرلے پاسے ہی کاہتوں بہندیاں، ارلے پاسے کیوں نہیں بہندیاں؟ لیکن رات جدوں میں سویرے اٹھ کے چھڈیاں وا، اودوں ارلے پاسے بیٹھیاں لگیاں سی۔ ہیں؟ ہاں بھائی، مخول والی گل نہیں گی، اسیں اوہنوں کہنے ای مرزے رنگی آ۔ ایداں ایداں تردی اوہ وی۔ پتا نہیں اوہنے ٹورا مرزے کول سکھیا کہ مرزے نے بطخ کول سکھیا، سانوں نہیں پتا۔ ساڈی بطخ بھائی، ساڈی نا بطخ دے ٹورے تے آپدے کاپی رائٹ آ، کیونکہ اوہ پہلاں ایداں تردی سی، مرزا بعد چ آیا وا۔ ہاں۔ مرزے دی عمر بھائی ہیگی 55 سال۔ اچھا۔ ایہہ 55 سال توں ایداں تر رہیا۔ ایہہ بطخ ہیگی، بہتی ہوؤ تے 2 سالاں دی ہوؤ۔ نہیں، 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 بطخ ساڈی سال دی آ، لیکن ٹورا ساڈی بطخ دا آپدا رجسٹرڈ آ، جیہڑی سدھی صاف گل آ۔ تیرے بھرا ورگا، ہاں۔ ایہہ ہن تاں اسیں تے کہیا نہیں گا مرزے وانگوں تردی آ۔ چاچا، تسیں کہہ کہہ کے تے مخول بنا لیا وا۔ بھائی، ایہناں نے آپ کہیا وا، اسیں نہیں کہیا وی مرزے وانگوں تردی آ، لیکن ساڈی بطخ دا جیہڑا ٹورا نا، اوہدا آپدا کاپی رائٹ آ، کلیم ساڈے کولے آ اوہدا، لائسنس ساڈا آپدا۔ تے مرزا، آپدی تور بدل لے، میں تینوں دساں، میں تیرے تے کیس کرا دینا۔ نہیں، کیس تے ہو جانا وا۔ ساڈی بطخ وانگوں تردا یار توں۔ ہسدا وی آ مڑ کے۔ لو جی، ایدھر ہو گئیاں شروع ایہہ۔ ایہناں نے چنگا ماشاءاللہ کم پھڑیا کہ اج کل نا، آہ ہن ایتھوں ایہناں نے سارا دیکھو ذرا کی آہ چگ لینا ایہناں نے۔ تے ہاں، اوہ ویکھ کرایا پھردا پیا وا۔ تے ایدھر ہو گیا وا پانی، پانی لگ گیا وا۔ ہن گئیاں۔ ہیں؟ ہن پانی لگنا بطخاں دے وچ ہی آ۔ ہاں، تے ہن اینے دن وچ ہی آ۔ ڈالر صاحب، چلو آ جاؤ۔ ڈالر۔ گندا، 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 گندا۔ لو جی، ایدھر تے لگنا ہو گیا شروع پانی۔ ابو، ایدھروں تے لوسن بڑا چنگا ہو گیا۔ ایہنوں زیادہ چنگا وا۔ ودھنا ہی آ ماشاءاللہ، جیویں جیویں وڈھیا جائے گا نا، ایداں ہی ہویا کرنا۔ اچھا، پرلے پاسے تے بہت چنگا ہویا وا۔ فیر وجا پیا وچ گتھم گتھی، ڈگ پیا۔ لیکن اوہ تے کم بطخاں نے فیر ارلے پاسوں کم پھڑ لیا ہے نا۔ ہن ہو گیا وا۔ ہن خیر صلا۔ مڈھ نہیں ہن ٹکنی، اتوں ہی کھانا کھادی جان۔ ہاں، اتوں تے فیر اتوں کھادی جانی ہے، خیر صلا۔ ایتھوں تھوڑا رہ گیا نا، تے باقی ماشاءاللہ ایہہ آ وی رونق جیہڑی نا لوسن چ پوری آ ہن۔ تے آہ پاسا تاں بڑا ای سوہنا ہو گیا نا، آہ جیہڑا سارے دا سارا۔ نالے ایہہ کتھے اک گھوڑی کیوں مکنا، بندہ پچھے۔ آہو، لو جی، پانی لگنا ہو گیا شروع ایدھر۔ شانی نے ماشاءاللہ پٹھے جیہڑے آ، اوہ وڈھ لئے ایدھر۔ لو جی، اسیں آپدی ڈیوٹی تے ہو گئے۔ میں تے جٹو چک لیا گٹو تے اسیں، میں تے جٹو تے چک لیا گٹو، ہیں۔ لو جی، اسیں چلے آں آلو لین۔ تے آلو یار کل وی دھو کے پائے آ۔ مینوں کمنٹ، تہانوں پتا میں دیکھدا ہندا واں، تے سارے ویر بھرا کہندے آلو دھو کے پاؤ، آلو دھو کے پا رہے آں۔ کل وی دھو کے پائے آ تے اج انشاءاللہ کوشش کراں گے وی، کوشش نہیں وی کراں گے، جیہڑا آلو وڈا ہوئے گا اوہ کٹ کے پاواں گے وی تاکہ خراب نہ ہون تے کوئی معاملات خراب نہ ہون، اس کر کے۔ تے ماشاءاللہ ایہہ آ وی اپنا مینوں لگدا وی جٹو مہینہ کو نکلنا ہے نا۔ ہاں، چلو کوئی نہیں۔ آلو تھوڑے آ، ایہہ 100 من نہیں گئے۔ کنے آ؟ 87 من۔ ہیں؟ 87 من۔ 87 من۔ اس توں بعد اوہناں نے وزن کیتا سی؟ وزن کیتا سی اوہناں نے، سٹنے سی باقی 13-14 من جیہڑے رہندے۔ تے تہاڈے وی 50 من رہندے آ۔ اوہ اوہناں نے سٹنے، پتا نہیں، اج کہندے سی۔ اوہ تے پت روز ای کہندے آ۔ اصل دے وچ آلو ساڈے سارے ڈیرے نے لوائے آ بھائی، ٹھیک آ۔ ایہہ اپنے جتھوں آلو آیا وا، اوہ دوست ای آ اپنے ابو ہوناں دے، تے اوہناں نے آلو بیجے سی چنگے ستھرے، مطلب واہوا بیجے سی، لیکن آلو نہ وکن کر کے جیہڑا نا ساریاں زمینداراں لوا لئے۔ تے اپنے ڈیرے تے ہر ملا دا گھر دے وچ ٹرالا اتریا، 100 من، 50 من دا تے لازمی اتریا ہے نا۔ جیہڑی اک دو گاں نا، اوہنے وی 10 بوریاں لائیاں ای ہوئیاں۔ ہاں، جے کوئی دو چار گاواں، اوہنے وی 10 بوریاں لائیاں، صحیح گل آ۔ ایہہ آ وی چلو فائدہ ہو گیا تے جیہڑی امید جیہڑا سوچ کے لیا وا تے اوہ وی رب سوہنا خیر کرے، اوہ وی امید جیہڑی آ اوہ۔ ساڈے آؤندے نہیں، اسیں تے اک گاں نوں پاؤنا تے اک جیہڑی وچھی سون والی اوہنوں۔ اچھا، تے آ نہیں رہے؟ نہیں۔ چلو آ جان گے اک دو دن دے وچ وچ۔ پانی بھردے آں، میں لیاؤنا پیپ کھچ کے۔ خیر۔ نہیں، پانی وی پیونے آں، پانی ایہدے وچ ہے ای نہیں ہیگا۔ آلو ہن میں نکا نکا لے کے آیا، کٹن والا لے کے نہیں آیا۔ چھری میں لے آندی۔ چھری لے آندی اے؟ میں کہیا وی اج۔ ہیں؟ کٹن والے نہیں، ٹھیک اے۔ ہاں، گولی اے، چھوٹا آلو آ، خیر بھلا۔ دھوئی دے نہیں ہوندے؟ دھوئی دے ہوندے، مٹی نہ جاوے۔ ایویں نہیں ہیگی۔ میں دھو کے پاؤں گا۔ ڈالر ہٹ جا۔ ڈالر ویکھ لا، اوہدے جا کے نیڑے ہوندا وا۔ بھجا، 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 بھجا۔ آ جا، آ جا، آ جا، آ جا۔ کوکو نوں اج چھڈیا وا، ایس ٹائم چھڈدے آں ہن کوکو نوں تھوڑی دیر شام نوں۔ نہیں، ساری دیہاڑی کھلی رہی۔ لیکن رہی ستی آ۔ کھلی رہی آ فیر۔ 2-3 دن ہو گئے نہیں چھڈی ایہہ۔ چھڈی دوپہر نوں۔ سویرے ایہہ نا مینوں، میں تن واری گیا پل تے، تے مینوں چیتا نہیں آیا، میں سنگلی تے پٹا لے کے آؤنا نکا جیہا۔ ایہدے میچ ہجے نہیں ہونا کوئی۔ آ جانا ایہدے میچ۔ بہت نہیں۔ بسم اللہ۔ آؤ جی وی مڑیو۔ ایدھر آ جاؤ تسیں، ایدھر آ جاؤ۔ چل بھائی۔ ہور پا دیواں نا۔ جھولا، جھولا۔ چلو آیا ایدھر، کھیڈ لین دے اوہنوں۔ ہور کھاؤ کرماں والے۔ ڈن نا، صحیح اے۔ اوہ جٹو نے وی بھر لیا گٹو، کہندے وی ایہہ گاواں واسطے لے جانا اے۔ ایدھر ماشاءاللہ جی ایمبر رانی آئی، کھادی جاندی آ پٹھے۔ ایہنوں پائے کترے وی تے ثبوتے وی۔ کترے اندر پا تے، ثبوتا لوسن جیہڑا نا ایہدے وچ سٹ تا صاف ستھرا۔ میں شانی نوں کہیا وی لوسن وڈھ کے، ہن بڑا صاف ستھرا تے بڑا پیارا لوسن الحمدللہ ہویا ہویا۔ میں کہیا ایہنوں نا ایتھوں وڈھ کے صاف تے اوہ وی ثبوتا وی بھاویں پا دیا کر دوپہرے یا ایس ٹائم، کیونکہ صبح وی کتریا لوسن جیہڑا وا، لوسن تے برسن مکس کر کے تے رات نوں وی، رات نوں لوسن، دوپہرے میں کہیا تھوڑا جیہا نا ایداں پا دیا کر۔ تے ایدھر ماشاءاللہ خرگوش ہونے بیٹھے آ، ویکھو ہاں کیویں سکون دے نال بیٹھے، جیویں آپدے گھر دے وچ بندہ عیش چ نہیں بیٹھا ہوندا۔ اک اوہ بیٹھا تے تن آہ لمے پئے آ ٹھنڈی تھاں تے۔ ایہناں نوں پتا نہیں گرمی اصل دے وچ بہتی لگدی آ تاں کر کے ایداں، لیکن ٹھنڈی تھاں تے بہندے آ، ٹھنڈی تھاں ای منگدے آ، کیونکہ ہے وی مٹی دا جانور اے نا۔ تے ایدھر جانے آں، اتے کم ہو رہیا ماشاءاللہ، پہنچدے آں۔ لو جی، مرزا آ گیا، ڈالر آ گیا تے مرزا کم کردا پیا وا۔ ہیں چاچا، مرزا کم کردا نا؟ ہاں، چاچا مرزا میرا، ماما مرزا کم کری جاندا وا تے ڈالر اتے آ گیا مامے مرزے نوں ویکھن۔ کہندا وی ایہہ ساڈے بطخ والا کاپی رائٹ ایہدے کولے آ۔ ایہدے والی کتے چال چلے نا مرزا، فیر سواد آ، فیر میں تیرے تے کیس کراں۔ ایہہ مرزا کسے نوں نئیں پیندا، بھاویں توں 2 سالاں بعد آ جا۔ ایتھے نواں بندہ وی کوئی لیا، اوہنوں نئیں پیندا ایہہ وچارا۔ ایہدے واسطے تسیں راکھی لئی کتا رکھنا۔ ایدھر لو جی، کم ہو گیا ماشاءاللہ سٹارٹ۔ ہیں؟ جیہڑا مر گیا، اوس توں مینوں ڈر لگدا اے۔ اوہ واقعی اوہ ظالم سی۔ کیا بات آ جی، کم ماشاءاللہ چالو ایدھر وی۔ تے کیوں چاچا، ٹیئر پورے آ؟ چڑھ لین دے فیر۔ فیر تینوں دسدا۔ لیکن دھیان نال، بسم اللہ دی برکت ہے۔ اچھا، ٹیئر دسن لگ پئے تینوں ادھ چ۔ نئیں یار، مسئلے دی پتہ، گل پتہ کی، ایتھے پوڑی آ تے ایتھے اتے بیٹھا چاچا۔ ڈر ایہنوں پتہ نئیں آؤندا کہ نئیں آؤندا، مینوں ضرور آؤندا۔ ایہدا چاچا دا تے ماشاءاللہ روز دا کم آ۔ کیوں چاچا؟ اللہ خیر کرے جی ہن فیر۔ کرنا تے ہویا آ تھوڑا تھوڑا نا جیہڑا۔ تن سوتر آ، تن سوتر پلستر نے کور کر۔ اچھا، ایہہ باہر آ گیا، میں کہیا ٹیئر تھوڑا تھوڑا۔ ایہدی ٹینشن نئیں۔ اچھا، چلو اللہ خیر کرے۔ ہے ابو؟ اودھر فٹ آ؟ تسیں ویکھنا وا، تسیں دسو ویکھ کے۔ تیری تے کیا بات آ نا مرزا۔ میرا سارے تیرے ول ای آ مرزا۔ نئیں، ٹھیک آ۔ اچھا۔ ہن ویکھیں بھا۔ ہن پورا فٹ۔ لو جی، کم اپنا نبڑ گیا ہے۔ خیر، باڈی بلڈر ماما ساڈا۔ ویکھ لے، چیک کر۔ میرا جی کردا اے مرزیا۔ مامے نے منہ کڈا کڈھیا سٹائل دا۔ ٹیئر ورگا۔ ہاں، میرے والا پینی ٹیئر وڈا۔ آ وڈا وا ٹیئر۔ ہاں، 4، 11، 4 فٹ 11 انچ کٹنی۔ آہ ٹیئر وڈا کٹیا۔ ایہنوں فیر کڈھ لئیے باہر۔ ایہنوں باہر کڈھ لئیے۔ برابر آ تاں ایدھر انچی باہر پیا نا۔ ہاں، ایدھر انچی باہر۔ ایہنوں اینڈ تے پا لو۔ ایہنوں اینڈ تے پا لئیے۔ اوہ تاں اودھر کن پھڑ لو، اودھر پھڑ لو۔ آ تے گیا نا۔ تے ہن کٹنے پینے مینوں فیر۔ ہاں جی۔ پلر دے نال آ جوگا، ایدھر نئیں ایڈا برا لگنا۔ چلو ایہنوں اگے پچھے پا لینے آں، ویکھ لینے۔ مرزا، تیرا چکیا ہویا فائدہ نئیں ہویا۔ آہ ٹیئر نئیں تھوڑا۔ آہ ٹیئر من کے ایہنوں کہ چکیں بھلا۔ مینوں وچ وڈے چھوٹے لگدے ٹیئر۔ من لو، اکٹھے کر، اکٹھے کھڑے کر۔ آ میرے لے دینا مینوں آہ ٹیئر مینوں وڈا لگدا ویسے ای۔ کٹن چ بھا کتے فرق پے گیا۔ کوئی نئیں، وے من ہاں پورے۔ اوہ وی وڈا نکلو۔ ایہہ وی وڈا نکلوگا فیر۔ اینچی ٹیپ کتھے آ؟ کندھ من کے رکھی آ۔ یار، ہو سکدا چاچا ماڑا چنگا آ جاوے، اوہدا ریزن آ کیونکہ اوہ تھلوں جیہڑا نا، اوہ ہلکا جیہا اے اپنا نقشہ۔ ونڈو چ پیا پتر۔ رکشہ۔ رکشہ نئیں، نقشہ۔ اچھا۔ میں کیہڑا ماما مرزا واں؟ ہیں بئی۔ اصل چ بھائی کوئی بندہ غصہ نہ کرے یار کہ مامے نوں مخول کردے، مذاق کردے، میں نئیں کردا، آہ ایہدا بھرا ای کردا۔ یار میرا بھرا، میں تینوں مخول کردا ای نئیں۔ تے ہڈی طرح دے وا جی۔ ہیں؟ ہڈی پٹدی اے، مڑ بیٹھو پچھے۔ نئیں پٹدے ہڈیاں۔ ہن گل ایہہ آ وی ساڈا ماما وا، اسیں لاؤنے شغل مامے نال۔ تے یار کوئی بندہ غصہ نہ کرے، اسیں بدتمیزی نئیں کردے۔ لو جی، ایتھوں تک آ گیا ٹیئر۔ چاچا دھیان کر، دھیان کدے تیرا؟ یار اوہ نا پھڑایا ای اس حساب نال، میں ہلے سدھا ہون ڈیا سی۔ چلو کوئی نئیں۔ لو جی، ایتھوں تک آ گیا چھت تے۔ ٹیئر گھٹنا ساڈا اک یا دو، ٹھیک آ۔ ڈیڈھ میں کہن لگا سی، پر ڈیڈھ ٹیئر نئیں گھٹنا، دو گھٹنے آ تے اک ٹیئر مگر رہ گیا وا، کیونکہ ٹیئر ایہناں نے گھٹائے تھوڑے آ۔ 11 کہے سی تے لیکن 11 نئیں، 12، 13 ٹیئر لگنے میرے حساب نال۔ تے ٹیئر اپنے کول پئے آ، سویرے تڑکے فیر کٹ لاں گے۔ 13 نئیں لگنے۔ ہاں، 12۔ ہنے کٹ لینا، گرائنڈر ہیگا اپنے کولے؟ لے، میں ماما ویکھ لا، کچھ نئیں ایداں دا کہیا تینوں۔ نیانے وی مخول کردے آ۔ مرزا بڑا یار نا شریف انسان آ، معتبر انسان آ۔ نیانیاں نے کیہڑا گال کڈھی، اوہنے ایہی کہیا وی مامے نے آپے ای کٹ لینا دندیاں نال۔ نئیں، دندیاں نال تے میں کہیا ای نئیں۔ اوہنے کہیا وی گرائنڈر نال مامے نے کٹ لینا وا۔ ہاں، تے گرائنڈر ہیگا۔ بس ٹھیک آ ماما، کٹ لیں گا نا۔ ٹائل وی تھوڑی آ تے ٹیئر وی گھٹ آ۔ سو انشاءاللہ کٹ کے اک ٹیئر، دو، مطلب ٹیئر اپنے کول وڈا پیا، اوہدے وچوں ڈیڈھ ٹیئر کٹ کے اتے پا دینا۔ اپنی جیہڑی اے نا ماؤنٹی، ایہہ ہو گئی ڈن۔ آہ ونڈو سوہنی لگدی ویسے، وچوں ایتھوں سورج دی شعاع بڑی لیول لگدی اے مینوں۔ اصل دے وچ شام نوں ایداں سورج ڈھلدا ہووے، سوہنا بڑا لگدا وا۔ تے جدوں ہن آہ کنکاں ہونیاں وا، ہلے تے ہریالی آ، بہتا خوبصورت لگدا۔ تے جدوں گولڈن ہو گئیاں کنکاں، اودوں زیادہ سواد لگنا، کیونکہ پنجاب اودوں سونے رنگا ہو جانا اے۔ واہ ماشاءاللہ، اوہ کرو چیک، ماشاءاللہ رونق لگی اے۔ پھردے پئے سارے جنے۔ ایمبر رانی اودھر پٹھے کھادی جاندی آ تے پانی اپنا ایتھوں تک آ گیا وا۔ اوہ خرگوش پھردے پئے آ تے بطخاں نوں اج موج لگی آ۔ اوہ جاندیاں پرے نوں تریاں، پانی جدھر چلدا پیا نا۔ اللہ معاف کرے، یا اللہ خیر کر، یا اللہ خیر کر۔ چودھری صاحب، تسیں سویرے کوئی کم کراؤنا اکو کہ یا نہیں؟ ہیں بئی؟ ہیں؟ لو جی، شغل میلہ دے نال دی نال لگی جاندا وا تے چھت اپنی تقریباً پے ای گئی آ ایویں۔ ہیں؟ اسیں بالکونی چھڈتی آ ایتھوں اینی کو تھاں۔ مرزا کہندا باری چھڈی بائے بائے واسطے۔ مرزا کہندا باری چ کھلو کے بائے بائے کریساں۔ نواں فوم میں رکھیا سی پلستر واسطے۔ ہاں۔ تسیں اوہ گل کر دتا میرا نواں فوم۔ ایہدے کم، ایہدے کم۔ کوئی خدا دا خوف کھا۔ لک کے ایتھے پیا کر۔ ایہتوں تے میں لگیا واں۔ ایہہ نواں سی؟ ایہہ پرانا سی۔ ہاں، تے ایتھوں میں لگیا۔ میں کہیا ایہدے نال کریو، جیہڑا تھلے میں دوآ رکھیا سی نواں۔ اوہ ایہہ سیں وڈھ کے لگیا وا، میں نہیں۔ اوہ صاف ستھرا وڈھ کے لگیا، ایداں تے نہیں خراب کیتا۔ اوہدی خیر، ایہہ سارا بھاویں جداں مرضی توڑ لیندے، ایہدے نال کرنا سی تسیں۔ ہاں، ہن کیہدا قصور آ؟ نواں۔ وڈا سیانا مینوں کہندا توں نواں لیا، نواں لیاواں گے۔ میں نہیں کہیا سی۔ چلو مینوں 100 روپیہ تہاڈے کھاتے۔ کوئی نہیں، خیر آ، لے آواں گے۔ لو جی، ایدھر وی جٹو لگا ماشاءاللہ جم کرن۔ تے یار میرا نا ایس ٹائم میں ولاگ اینڈ کرنا ہوندا، لیکن جی نہیں کردا، صرف ایس کر کے کہ ایتھوں جیہڑا ویو دیکھن نوں ملدا نا، قسم سے اینا سوہنا لگدا، اینا خوبصورت لگدا، کہہ لو وی اکھاں جیہڑیاں نا ٹھنڈیاں ہو جاندیاں، ٹھنڈیاں ٹھار۔ سو الحمدللہ بہت ہی خوبصورت منظر آ ایتھوں تے یار۔ شام نوں میرا جی کردا کیمرہ ماری رکھاں ایدھر۔ باقی چلو خیر، کم کار جیہڑا الحمدللہ ہو گیا اج کافی زیادہ۔ واش روم جیہڑا نیچے والا واش روم آ، اوہ وی پلستر ہو گیا۔ کیبن دے وچ وی کافی زیادہ جیہڑا نا کم ہو گیا وا۔ اک دیوار اوہدی وی نکل گئی آ۔ آہ وی چھت مطلب ٹائل اتے پے گئی آ۔ چھت جیہڑی آ مکمل سویرے کر داں گے ماشاءاللہ۔ باقی الحمدللہ شکر اے رب دا۔ اودھر پانی لگ گیا ماشاءاللہ، رونق لگی آ۔ تہانوں پتہ کہ رونق جیہڑی ایس ٹائم ویکھن والی ہوندی آ شام نوں، تے پانی لگا ہور زیادہ خوبصورت لگ رہیا۔ سو باقی کم کار جیہڑے ہون گے سویرے، باقی جیہڑے رہ گئے آ، تے انشاءاللہ ملدے آں آپاں صبح اک الگ ولاگ چ، اک نویں دن چ، اک نویں روٹین چ۔ ہن دیو اجازتاں، بہت سارا پیار، خیال، رسپیکٹ۔ ملدے آں صبح۔ رب راکھا۔